بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ صدق اللہ مولانا العظیم۔ قال اللہ تعالی فی شان حبیبہ و محبوبہ مخبرا و آمرا۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات بابا جو بلندوشی پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین۔ دل اللہ دے حبیب واللائی رکھیے۔ دل اللہ دے حبیب واللائی رکھیے۔ دل اللہ دے حبیب واللائی رکھیے۔ بس اپنے نصیبانوں جگائی رکھیے۔ سارے پڑھ لو۔ دل اللہ دے حبیب واللائی رکھیے۔ بس اپنے نصیبانوں جگائی رکھیے۔ جن قبر چ آنا دن حشر بخشوانا۔ جن قبر چ آنا دن حشر بخشوانا۔ اس سونے نال اپنی بنائی رکھیے۔ اس سونے نال جنہ بنانی ہے وہ سبحان اللہ بھی کہہ سکتے ہیں تو رل کے پڑھ بھی سکتے ہیں۔ اس سونے نال اپنی بنائی رکھیے۔ دل اللہ دے حبیب واللائی رکھیے۔ اور ایسی پالو کمیٹی اور جدی ہندی نہیں ڈکیتی۔
ایسی پالو کمیٹی اجدی ہوندی نہیں ڈکیتی بس سونے دیا محفلا سجائی رکھیے بس سونے دیا محفلا سجائی رکھیے دل اللہ دے حبیب نال لائی رکھیے نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں آئیدہ جمعۃ المبارک جس نے اندر مائے اور تسی حاضر اللہ کریم دا کروڑ ہا شکر ہے کہ اللہ کریم نے ساری زندگی اندر پھر ایک مرتبہ سانو ماہ ربیع النور شریف دے دن دیکھنے نصیب فرمائے ایسیاں برکتاں اور ایسیاں عظمتاں والا مہینہ سادے تے سایہ فکن ہو چکے ہے کہ جیڑا مہینہ آ جائے غلامہ دے چہرے غلاب دے پھل لنگو کھیڑ اٹھ دے سادے آقا دی ولادت باسعادت دا عظیم اور سچا مہینہ اللہ کریم نے سانو عطا فرمایا ہے اور آج دس جمعۃ المبارک اندر اسی میلاد پاک دیاں برکتاں بیان کرانگے اور جڑے ساڈے مخالفین نے جنہاں مصطفیٰ کریم علیہ السلام دا میلاد چنگا نہیں لگدا انہاں نو اسی دعوت فکر دیاں گے جڑے احباب ایک اندر کہ اعلیٰ حضرت تو پہلے کوئی بندہ مصطفیٰ دا میلاد نہیں سی کراندا کوئی بندہ حضور دے میلاد دی محفل چ نہیں سی جاندا کوئی بندہ کھڑا ہو کے مصطفیٰ تے درود نہیں سی پڑھدا ایک کام امام احمد رضا نے شروع کیتا ہے میرا سب تو پہلا حوالہ امام قسطلانی شارع بخاری آپ فرماندن جس گھر اندر حضور دا میلاد پڑھیا جائے 1 سال تک بلامہ اس گھر دا رخ نہیں کر دیا حوالے میں گناں گا سبحان اللہ تو آدھے کو سناں گا امام قسطلانی شارع بخاری کتاب کا نام ہے مواہب الدنیا شریف اے میرے سامنے پائیے آپ فرما دیں جس گھر اندر مصطفیٰ دا میلاد پڑھیا جائے 1 سال تک بلامہ اس گھر دا رخ نہیں کر دیا آپ فرما دیں جس گلی اندر مصطفیٰ دا میلاد پڑھیا جائے 1 سال تک بلامہ اس گلی دا رخ نہیں کر دیا آپ فرما دیں جس محلے اندر مصطفیٰ دا میلاد پڑھیا جائے 1 سال تک بلامہ اس محلے دا رخ نہیں کر دیا آپ فرما دیں جس شہر کے مصطفیٰ دا میلاد پڑھیا جائے 1 سال تک بلامہ اس شہر دا رخ نہیں کر دیا سبحان اللہ کا اونچی آواز نہ
نتیجہ نکلیا گھر تیرا ہوئے تے میلاد مصطفیٰ دا ہوئے، گلی تیری ہوئے تے میلاد مصطفیٰ دا ہوئے، محلہ تیرا ہوئے تے میلاد مصطفیٰ دا ہوئے، بازار تیرا ہوئے تے میلاد مصطفیٰ دا ہوئے، اور شہر تیرا ہوئے تے میلاد مصطفیٰ دا ہوئے۔ اتھویں بھی نتیجہ نکلیا اگر دنیا چاندی جگ تے امن ہو جائے، پھر گلی گلی محلہ محلہ کریا کریا نگر نگر مصطفیٰ دے میلاد دے تذکرے کرو۔ جدو مصطفیٰ دے میلاد دا ذکر ہوئے گا نال مصطفیٰ دی صورت دا ذکر بھی ہوئے گا تے مصطفیٰ دی سیرت دا ذکر بھی ہوئے گا۔ میرا دوسرا حوالہ کتاب دا نام ہے اخبار الاخیار، لکھنا لکاؤن جیڑا مدینے بہ کے حدیث پڑھندا ہے، نام ہے شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ۔ او جنہ ایک رات اکھ لگ گئی تے مقدر دا ستارہ چمکیا، لجپال نبی آئے خواب چے، لجپال فرماتے نے بیٹا عبدالحق ہندوستان چلا جا، اٹھے جا کے میری حدیث دا درس لوگانو دے، میرے دین دا پیغام پہنچا۔ ہاتھ جوڑ کے عرض کی تھی یا رسول اللہ تہاڈا مدینہ چھڈ کے جان نو جی نہیں کردا، تہاڈا گنبد خضرا چھڈ کے جان نو جی نہیں کردا۔ لجپال نبی فرمایا بیٹا عبدالحق ہندوستان چلا جا، ایتھے گنبد خضرا نظر آندا ہے، اوتھے مدینے والا نبی آپ آ کے مل جایا کرے گا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، عظمت و شان مقام مصطفیٰ۔ ایتھے گنبد خضرا نظر آندا ہے، او سبحان اللہ کو ذرا اونچی آواز نال، ایتھے گنبد خضرا نظر آندا ہے، ایتھے گنبد خضرا نظر آندا ہے۔ لجپال نبی آندے نے اوتھے گنبد خضرا والا نبی آپ آ کے مل جایا کرے گا۔ تے بیگانیاں تے ایتھے تک لکھیا ہے، فرمایا بیٹا عبدالحق تو ہندوستان چ دنے حدیث پڑھایا کری، شام ہوے گی تے مدینے سد لیا کرا گے۔ اور جیڑا آپ نہیں آیا مصطفیٰ دے کہن تے آیا، سبحان اللہ کو ذرا اونچی آواز نال، جیڑا سب تو پہلے ساڈے علاقے چ حدیث دی کتاب لے کے آیا شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ، ایس اخبار الاخیار دے آخری صفحیاں تے جا کے آندے نے مولا میں ساری زندگی حدیث پڑھاندا رہا، یا اللہ ساری زندگی بیٹھ جا ذرا آرام نال، میں ساری زندگی حدیث پڑھاندا رہا، ساری زندگی نیکیاں کرتا رہا، ساری زندگی عبادتاں کرتا رہا، ساری زندگی ریاستاں کرتا رہا، یا اللہ میں ساری زندگی تیری عبادتاں کیتیاں، ریاستاں کیتیاں، تہجد پڑھے نفل پڑھے، یا اللہ میں ساری زندگی عبادتاں کیتیاں نے، پتہ نہیں میرا کوئی عمل تیری بارگاہ چ قبول ہے کہ نہیں، پر میرا ایک عمل ہو جی آئے جدے اتے مینوں یقین ہے کہ تو مینوں بخش دینا ہے، جدے اتے یقین ہے تو مینوں بخش دینا ہے، سبحان اللہ دی آواز نہیں آئی، جدے اتے یقین ہے کہ تو مینوں بخش دینا ہے، یا اللہ میرا ایک عمل ہو جی آئے جیڑا تیری بارگاہ چ پکا قبول ہے، وہ عمل کیجئے جیڑا تیرے محمد دے میلاد دی محفل چے میں کھڑا ہو کے یا محمد دے درود پڑھے ہے یا محمد دے سلام پڑھے۔ فقیر کا ایک عمل صرف تیری ذات پاک میں عنایت کی وجہ سے شاندار ہے، وہ یہ ہے کہ محفل میلاد کے موقع پر کھڑے ہو کر تیرے محبوب پر سلام پڑھتا ہوں، نہایت عاجزی انکساری محبت و خلوص کے ساتھ
تیرے حبیب پر درود و سلام بھیجتا رہا ہوں. آندے نے میری بخشش واسطے جڑا بڑا وسیلہ ہے نا میرے کول، جڑا تیرے محمد دے میلاد دی محفل چ کھلو کے درود و سلام پڑھتا رہا. ایتھوں یہ بھی ثابت ہویا کھلو کے درود و سلام پڑھنا اے امام احمد رضا نے نہیں سیا کیا، بلکہ امام احمد رضا تو پہلے جڑا کھلو کے سلام پڑھے اور جڑا کھلو کے درود پڑھے او بندہ ہے جڑا آپ نہیں آیا، مصطفیٰ نے کلی آئے. میں کیا جدوں اے کتاب لکھی گئی سی نا احمد رضا تے ماں دے پیٹ وچ بھی نہیں سنایو جڑے جاگ دے بیٹھے ہو سبحان اللہ کہو. میرا تیسرا حوالہ کتاب دا نام ہے ترمذی شریف، کتاب دا نام ہے ترمذی شریف. جڑے جاگ دے بیٹھے ہو ذرا سبحان اللہ کہو اچھی آواز نال. کتاب دا نام ہے ترمذی شریف تے باب دا نمبر ہے 512. اے جدا جی کردا غزالی کولوں ویکھ لے. کتاب دا نام ہے ترمذی شریف، باب دا نمبر ہے 512 تے باب دا عنوان کی رکھیا امام ترمذی نے باب ما جاء فی میلاد النبی. میں کہا مولوی جی کہ سیرت دا باب بھی بکھاؤ. سامنے ایک منڈا بیٹھا میں صرف کوردا ہی رہندا کدی نے سبحان اللہ نہیں آکھی. یہاں تے ایتھے آ کے بعد چلو میں تھوڑا جا حوصلہ ہو تینوں پیانا یار ایتھے نیڑے آ ذرا میرے تاکہ پڑھ کے سنا بھی میں گل صحیح کیتی ہے کہ میں غلط کیتی ہے. استاد جی آ ویکھو بھلا پڑھنا جان دو نا ماشاءاللہ. اے باب ہی ہے ما جا فی، میں کولوں تو نہیں آکھیا، میں کیا سیرت دا باب کوئی وخابے اور میلاد دا باب تے ترمذی چ ہے او جاگ دے بیٹھی ہو. تے باب دا نمبر بھی ہے 512، باب دا نمبر بھی ہے 512. کتاب دا نام ہے ترمذی شریف تے باب دا نمبر ہے 512. او میں کیا سیرت النبی دے عنوان نال جلسہ کرن والے ہو لاکھ باری کرو، پر غزالی کہندا ہے او میلاد پہلے ہوندا ہے سیرت بعد چ ہوندی ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، نعرہ غوثیہ، عظمت و شان مقام مصطفیٰ. ماشاءاللہ جڑے جاگ دے بیٹھے ہو سبحان اللہ کہو اچھی آواز نال. باب دا نمبر ہے 512 باب ما جاء فی میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. باب دا نمبر ہے 512. مایا پتر صوفیاں دا عالم تصورات چ پوچھیا میں کہ اس باب دا نمبر 511 بھی ہو سکدا سی، اے 513 بھی ہو سکدا سی، 418 بھی ہو سکدا سی، اے 320 بھی ہو سکدا سی، 211 بھی ہو سکدا سی. میں کیا امام ترمذی اس باب دا نمبر 512 کیوں ہے؟ کیا چپ کر جا قیامت تک دسنا ہے میلاد دا منن والا اوہی ہونا ہے جیڑا پنجاں دا بھی قائل ہے 12ویں دا بھی قائل. ماشاءاللہ جڑے جاگ دے بیٹھے ہو سبحان اللہ کہو اچھی آواز. اور جیڑا پنجاں دا بھی قائل 12 دا بھی قائل چاندے تے باب نو کو ہور نمبر بھی دے سکتے سی 512 ہی کیوں اور 512 کیوں؟ قیامت تک واسطے دس دیتا ہے میلاد دا قائل اوہی جڑا 5 دا بھی قائل تے 12 دا بھی قائل. میرا چوتھا حوالہ سبحان اللہ کہہ سکتے ہو کتاب پھر مواہب الدنیا شریف ایدہ صفحہ نمبر ہے پورا 100. میں نہیں آندہ امام قسطلانی کہندن، امام قسطلانی کہندن سبحان اللہ کہنا علی گل جے امام قسطلانی کہندن لوگو مصطفیٰ دی ولادت دی رات لیلۃ القدر نالو بھی افضل ہے. پائی ایک منٹ پھر کھلیں ذرا عقیبہ بنے ہونا اے ذہن چ رہے بھی یہ ترجمہ ہویا ترجمہ باب دا عنوان کی بنے ہیں آپ کی ولادت کی رات لیلۃ القدر سے افضل ہے. توجہ ہے او توجہ ہے. کہندے نے حضور دی ولادت دی رات 3 وجہ تو افضل ہے. حضور ہے لکھے ہے لیلۃ القدر سے 3 وجہوں سے افضل ہے. ان 3 وجہ میں پڑھ کے سنانا سبحان اللہ کا ذرا اچھی آواز.
اور جڑے جاگ دے بیٹھے ہو ذرا سبحان اللہ کو اچھی آواز نال اجے بھی سبحان اللہ ٹلی گئے اجے بھی سبحان اللہ تھوڑا جا اچھی کہو میں تھوڑا جا حوصلہ بے آندے نے پہلی وجہ ہے کہ لیلۃ القدر نالو مصطفیٰ دے میلاد دی رات افضل پہلی وجہ ہے کہندے نے میلاد والی رات کہندے نے لیلۃ القدر دی رات قرآن آیا سی تے شب میلاد آمینہ دا لال آیا سی جاگ دے بیٹھے ہو کہنے والے احمد رضا تو پہلے میلاد کوئی نہیں سی مناندا جے تو نہیں کتے پڑھے آتے تیری عقل دا قصور ہے اسی تے حوالے کٹ کے دیاں گے آندے نے نمبر 1 جاگ دیو نا نمبر 1 پہلی وجہ ہے اس رات قرآن آیا سی جنوں لیلۃ القدر آکھدن اور شب میلاد مصطفیٰ آئے سن اگلا جملہ کہندے نے جس رات قرآن آیا اس رات اترے سن فرشتے آئے ہائے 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 میں نہیں آندہ میں تو اتو پڑھ کے پہ سنانا جس رات آیا سی قرآن اس رات ہویا سی فرشتیاں دا نزول آدھے نے جس رات فرشتے قرآن لے کے آر اور رات تے ہووے لیلۃ القدر دی تے جس رات اللہ 70,000 فرشتے کل کے مصطفیٰ دے میلاد تے 70,000 فرشتے کل کے تے نوری چندے دے کے جس رات کملی والا آیا سی انہوں لیلۃ القدر آندے نے انہوں لیلۃ المیلاد آخدے میں تیسرا جملہ کہندے نے لیلۃ القدر تو مصطفیٰ دا میلاد والی رات افضل دلیل کیے کہندے نے سرکار علیہ الصلوۃ والسلام تے جڑا قرآن اترے ہے وہ صرف رحمت سرکار دی امت واسطے خائے خائے جملے تے تساں غور ہی نہیں کیتا میں ان کی سناواں تانوں سمجھاواں تھوڑا جہا کہندے نے قرآن آیا تے صرف امت مصطفیٰ واسطے رحمت بن کے اب بولو تو صحیح جس رات قرآن آیا اللہ دا فضل ہویا امت محمدی تے اللہ دا فضل ہویا امت محمدی دے ہن اردو چے جملہ کھاں گا تاکہ ذرا تاثیر زیادہ ہوئے اونج پنجابی دی تاثیر زیادہ لیکن اس جملے چے اردو دی تاثیر زیادہ کہتے ہیں اس کی وجہ یہ ہے تیسری وجہ یہ ہے کہ جس رات قرآن آیا تو اللہ نے فضل کیا تھا امت مصطفیٰ پر لیکن لجپال آئے تو صرف اپنی امت کے لیے رحمت بن کر نہیں آئے فرمایا کائنات میں کوئی مخلوق ایسی ہے نہیں جس کے لیے اللہ نے مصطفیٰ کو رحمت بنا اور قرآن دی رحمت امت مصطفیٰ واسطے تے سونے دی باری آئی اللہ دا قرآن آندہ وما ارسلناک الا رحمت للعالمین پتہ لگیا میرے لجپال نبی جنہ واسطے بھی رحمت بن کے آئے لجپال نبی پرندیاں واسطے بھی رحمت بن کے آئے لجپال نبی انسانہ واسطے بھی رحمت بن کے آئے لجپال نبی حیوانہ واسطے بھی رحمت بن کے آئے اگلا جملہ کہہ کے اعلیٰ حضرت شیر پڑھنا چاہنا پتہ لگیا میرے لجپال نبی نبیاں واسطے بھی رحمت بن کے آئے اللہ دا فضل بن کے آئے اس واسطے تے اعلیٰ حضرت بول کے آندے نے سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی اجے بھی کئیاں بندیاں ہاتھ کھڑے نہیں کیتے اجے بھی کئیاں بندیاں رل کے نہیں پڑیا یا اللہ جدا ہاتھ کھڑا ہو جائے جدی آواز اچھی ہو جاوے انہوں مصطفیٰ دے میلاد دا فیض لب جاوے ہاتھ کھڑے کر کے کہہ لو کہنا کیے سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ
ایک دوجے دا منہ ویکھو پردہ کون ہے ستا کون ہے پردہ کون ہے ستا کون ہے اللہ دی عزت دی قسم مصطفیٰ دے میلاد دا مہینہ ہے او غلاماں دے چہرے مصطفیٰ دی آمد دا سن کے کھل گئے نے رل کے کہہ لو سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی یوں تو عیسیٰ بھی ہے یوسف بھی مگر سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ بھائی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا بھائی پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی اے پنج تندے نا دا پنجواں حوالہ سبحان اللہ کہ اچھی آواز نال اے پنج تندے نا دا پنجواں حوالہ کتاب دا نا ہے بخاری شریف کتاب دا نا ہے بخاری شریف کیونکہ بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری حدیث بخاری اندر ہے لجپال نبی دے چچا لجپال نبی دے چچا لجپال نبی دے چچا حضرت عباس کہندے نے ایک رات اکھ لگ گئی ہے کہندے میں خواب چ ویکھیا ہے ابو لہب نو عذاب پیا ہوندا ہے بخاری حضرت عباس کہندے ماشاءاللہ زمان پائی آئی تم ہی آیا بیٹھا خواب ویکھیا تے ابو لہب آیا نظر تے سخت عذاب پیا ہوندا ہے ابو لہب نو عذاب پیا ہوندا ہے بخاری ہے کہ یہ پلا بخاری شریف ابو لہب نو عذاب پیا ہوندا ہے حضرت عباس کہندے نے میں ابو لہب نو کیا سنا بے کی بنیا تیرے نال کہندا جنوں میں محمد بن عبداللہ سمجھدا رہا ایتھے آ کے پتہ لگیا او تے محمد الرسول اللہ ہے او بولو خدا واسطے جنوں محمد بن عبداللہ سمجھیا او تے محمد الرسول اللہ دل کردہ میں رکاں تھے ایک سکنٹ واسطے اوہ خدا واسطے حضور دا میلاد مان جاؤ خدا واسطے مان جاؤ کیوں رانا جا صاحب خدا واسطے انہوں نے آکھو مان جاؤ نہیں تو کل پتہ کی ہونا ہے اللہ حضرت آندے نے آج لے ان کی پناہ آج لے ان کی پناہ آج مدد مانگو سے آج لے ان کی پناہ آج مدد مانگو سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا کل نہ مانیں گے ابو لہب نو پوچھیا تیرے نال کی بنیا ابو لہب نو پوچھیا کی بنیا ہے آندا میں بڑے سخت عذاب چ مبتلا ماں آندا بڑے سخت عذاب چ مبتلا ماں جدوں دا مر کے آیا بڑے سخت عذاب چ مبتلا ماں ہاں جدوں پیر دا دن آندا ہے ہاں
جدوں پیر دا دن آندا ہے ہاں جدوں سوموار دا دن آندا ہے مصطفیٰ دی ولادت والا دن آندا ہے مصطفیٰ دی ولادت والا دن آندا ہے کہندا جدوں سویبا نے آ کے کیا سی جدوں سویبا نے آ کے کیا سی اللہ تینوں چن جیا بھتیجا عطا کیتا ہے کہندا میں اپنی شہادت دی انگلی نال اشارہ کیتا ہے جا اج تو بعد تو آزاد ہے آندا جدوں پیر دا دن آندا ہے اس انگل وچوں شہد نکلدا ہے اس انگل وچوں شہد نکلدا ہے جدوں میں شہد چوس لینا میرے عذاب چ کمی ہو جاندی ہے میرے عذاب چ تخفیف ہو جاندی ہے ہن مسجد نور والیو میں نہیں آندا امام کستلانی بھی یہ نتیجہ کڈیا ہے اگلا جملہ محبت والیاں واسطے امام جلال الدین سیوطی بھی اے کوئی نتیجہ کڈیا ہے کہندے لوکو اگر ابو لہب بھتیجا سمجھ کے خوشی کرے انہوں انعام لب جاندا ہے جیڑا اپنا نبی سمجھ کے خوشی کرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ عظمت و شان مقام مصطفیٰ جگر گوشہ خطیب پاکستان او جڑے جاگ دے بیٹھی ہو سبحان اللہ کا اچھی آواز نہ ہوئے جڑا بھتیجا سمجھ کے خوشی کرے ہے بھی پکا کافر ہے بھی پکا کافر ہے بھی پکا کافر او دے کفر چے شک کریے بندہ اسلام تو بارے میں کیا نبی دے میلاد دی خوشی اگر کافر کرے انہوں انعام لب جاندا ہے تے جے ساکی کرے غزالی کرے حاجی کرے نمازی کرے نبی دا غلام کرے او تے رب دیاں کتنیاں رحمتاں ہون گیاں رل کے کہہ لو نور ازلی چمکیا غائب ہنیرا تاکہ میں نے پتہ لگے بھی کیڑے کیڑے بندے نے پڑھنا تے کوئی نہیں پڑھنا اب ایک میں پھنس گئی کسی پاس نور ازلی چمکیا تہاڈی مووی نا نیٹ تے چڑھنی ہے نیٹ تے چڑھنی پتہ لگے نور مسجد والیاں دا ذوق کتنا ہے تو ماشاءاللہ کتنا ٹل لا کے پڑھ دے رل کے کہہ لو نور ازلی چمکیا میں پہلے اس کھبے پاسے والیاں دی بلکہ ادھروں سجے پاسے بندے نہیں اس سجے پاسے والیاں دی آواز سناں گا مڑ کے کھبے پاسے والیاں دی نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا کملی والا آ گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا لوکی آدھے نے صرف ہندوستان چ نبی دا میلاد منایا جاندہ ہے اے ملک صاحب غزالی دا جملہ کلیجے تے لکھنا لوکی آدھے نے صرف پاکستان چ نبی دا میلاد منایا جاندہ ہے آدھے صرف ہندوستان چ نبی دا میلاد منایا جاندہ ہے آدھے نے صرف بنگلہ دیش چ نبی دا میلاد منایا جاندہ ہے میں کیا رب کعبہ دی قسمیں میرے نال بغداد چل میرے نال عراق چل میرے نال شام چل میرے نال سیریا چل میرے نال مکے چل میرے نال مدینے چل اللہ دی عزت دی قسمیں تینوں نبی دا میلاد پڑھن والے بھی دکھاواں گا میرے نال چل عراق میں غالباً 2 ربیع الثانی نہیں 5 دن رہے ساں تقریباً 6 ربیع الثانی شریف نو میں گیا ساں بغداد عراق حاجی صاحب میں نو مصطفیٰ دیاں زلفاں دی قسم ہے
5 دن تک رہے ہیں اسی اتھے کنے دن بغداد شریف 2 دن رہے ہیں نجف شریف 2 دن رہے ہیں کربلا شریف اللہ دی قسم جدا جی کرتا میرے نال چلے پیسے وہ خرچے گا میں اپنے آپ ہی خرچ لانگا جے میں انہوں نہ وکھاواں بڑی 11ویں تک مصطفیٰ دے میلاد دے اتھے چنڈے نہ لگے ہون تب مینوں ایتھے نیویں تھاں بٹھا لیا اب بولو تے صحیح خدا دی قسم بغداد دیاں گلیاں چیت کلے کلے مزار پر انوار تے مصطفیٰ کی آمد مرحبا اونا عربی چے لکھیا سی او سبحان اللہ تے کہو سبحان اللہ اونا لکھیا سی اہلن سہلن مرحبا او سبحان اللہ تے کہو تے بیچکار دل بنا کے تے سرکار دا نام لکھیا سی محمد پتہ لگیا میلاد صرف ایتھے نہیں منایا جاندہ اتھے بھی منایا جاندہ کیوں ایک کفر دے اندھیرے صرف پاکستان تے ہندوستان چوں نہیں چھٹے بلکہ پوری دنیا تو چھٹ گئے رل کے کہہ لو کملی والا ذرا منیر بار والے آتے بھی کیمرہ مار پتہ لگے ہاتھ کھڑا کیتا ہے ہاتھ تھلے کیتا ہے کملی والا نبی دیاں شانہ سنا رہے نے اچانک مجمع وچوں ایک بندہ اٹھیا کہندا ام منصور ابن عمار آندا منصور ابن عمار میرے گھر دے حالات بڑے مارے میرے کول کھان واسطے کچھ نہیں میرے بچے بھوکے نے اے نبی دے ذکر دی محفل ہے کوئی میری مدد کرن والا ہے کوئی مینوں کچھ دین والا ہے کوئی میرے تے کرم نوازی کرن والا حضرت منصور ابن عمار نے اپنا خطبہ روکیا ہے فرمایا لوگو ہے کوئی ایدی خدمت کرن والا جیڑا ایدی خدمت کرے گا میں منصور اج محفل وچ او دے واسطے دعا کرانگا او دے واسطے دعا کرانگا منصور ابن عمار اتنا اعلان کیتا ہے ایک چھوٹا جیا منڈا اٹھ کے کھڑا ہویا ہے حضرات توجہ کرنا بعض کتاباں چ لکھیا نوجوان اٹھ کے کھڑا ہویا ہے کہندا منصور ابن عمار میں ایک یہودی دا غلام کروں سودا لین واسطے آیا نبی دا ذکر سنیا ہے میرے کولوں اگے نہیں جا ہویا نبی دا ذکر سنیا ہے میرے کولوں اگے نہیں جا ہویا تساں آکھیا جیڑا دی خدمت کرے گا میں او دے واسطے دعا کرانگا آندا میری ساری زندگی دی کمائی میرے کول 3 درہم نے میرے کول 3 روپیے نے حضور 3 روپیے نو دے دیاں گا اور روپیے بھی 3 دینے نے تے دعاواں بھی 3 کرانیاں نے ساری زندگی دی کمائی 3 روپیہ تینے دے تینے انہوں دیاں گا روپیے بھی 3 ہولی ہولی بولو نال دا نہ سن لگی دے روپیے بھی 3 تے دعاواں بھی 3 منصور ابن عمار پاک نے فرمایا دے 3 روپیے شباز ماشاءاللہ شباز بھی آ بیٹھے سبحان اللہ کا اونچی آواز جاگ دے بیٹھے
ایتھے وجنی گل ایتھے حضور روپیے بھی 3 تے دعاواں بھی 3 فرمایا 10 3 روپیے پھڑا کے آندا حضور میری پہلی دعا ہے میں یہودی دا غلام پیسے پیا جوڑ رہا سا اللہ یہودی کولوں رہائی دے دے اللہ یہودی کولوں مینوں رہائی دے دے حضور پہلی دعا ہے وے دعا کرو نبی دے میلاد دا صدقہ اللہ مینوں رہائی عطا کر دے اللہ یہودی دی غلامی چو رہائی عطا کر دے حضرت منصور ابن عمار آکھیا سب کہو آمین مجمع والیاں کیا آمین ہاں بھئی دوجی دعا کیے کیا حضور میرا جی کردہ ہے ساری زندگی جدا نمک کھادا ہے ساری زندگی جدا نمک کھادا ہے ساری زندگی جدا نمک کھادا ہے اجے بھی سبحان اللہ دی آواز نہیں آئی ساری زندگی جڑا کھواندا رہیا ہے مینوں پلاندا رہیا ہے جے میں آزاد ہویا او بھی مصطفیٰ دا کلمہ پڑھ جاوے میں نمک حرام نہیں میری آزادی دی دعا کرو تے او دے کلمہ پڑھن دی دعا کرو منصور ابن عمار کیا آمین مجمع آلیاں بھی آکھیا آمین خدا دی قسم تیسری دعا تینوں تڑ پائے گی ہاں بھئی تیسری دعا کی ہے حضور میں چاہنا ہے ماں میرے بھی گناہ بخشے جان میرے مالک دے بھی گناہ بخشے جان میں بھی بخشے آ جاواں میرا مالک بھی دعاواں ہو گئیاں غلام سودا خرید کے کر پہنچیا یہودی پوچھیا ہوئے اتنا لیٹ کتھوں آیا ہے کہندا میرے نبی دا ذکر پیا ہوندا سی میرے قدم رک گئے میں کیا سودا بعد چوں پہلے نبی دے عشق دا سودا لواں بھائی پھر اتھے کی ہویا ہے کہندہ اس طرح ایک بندہ اٹھ کے کھڑا ہویا ہے آندہ جیڑا میری ضرورت پوری کرے اللہ او دا پلا کرے ساڑھے عالم دین نے آکھی ہے ساڑھے عالم دین نے آکھی ہے ساڑھے امام آکھی ہے جیڑا انہوں پیسے دوے گا میں او دے واسطے دعا کرانگا ہاں پھر کی ہویا ہے کہندہ میرے کل 3 روپیے سن میں 3 دعاواں کرائیاں نے اوے پہلی دعا کی کروائیے کہندہ میں آکھیا مولا نبی دے میلاد دا صدقہ مینوں رہائی لب جائے او کہندہ گواہ ہو جا میں تینوں آزاد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ علماء حق اہل سنت او جاگ دے بیٹھے ہو دے سبحان اللہ کا او جڑے جاگ دے بیٹھے ہو سبحان اللہ کا ذرا اونچی آواز نال اوے جاتے نو آزاد کیتا ہے جاتے نو آزاد کیتا ہے اوے دوجی دعا کیڑی ہے کہندا میں آکھیا اللہ میرا مالک مصطفیٰ دا کلمہ پڑھ جائے آندا گواہ ہو جا اللہ الہ سارے پڑھو لا
آندا گواہ ہو جا میں مصطفیٰ دا کلمہ پڑھنا، مصطفیٰ دا کلمہ پڑھنا۔ او تیسری دعا کی ہے کہندا میں آکھیا میرے بھی گناہ معاف ہوئے۔ او جڑا نواں مسلمان ہے کہندا دو دعاواں میرے اختیار چ سن، تیسری دعا یا او جانے یا او جانے۔ تیسری دعا یا او جانے یا جدا ذکر ہو رہا ہے او جانے۔ ملازم چلا گیا ہے اپنے کوارٹر، مالک نو رات نیند نہیں آندی، اوے لگی جاوے پھر نیند نہیں آندی۔ اے سوندا اے اکھ نہیں لگدی، لگی والیاں نو جلدی نیند نہیں آندی، منہ کر کے آندا ہے مولا جو میرے وس وچ سی میں کر چھڑیا ہے، اگلی گل تو پوری کر دے، اگلی گل میرے ذوق دیئے، میری محبت دیئے، میری عقیدت دیئے۔ کہندا ہونا تینوں واسطہ میلاد والے نبی دا، تینوں واسطہ میلاد والے نبی دا، اللہ مہربانی کر دے، کرم نوازی کر دے، حال تے رحم کر دے۔ آندا ہونا جیڑی وگے مدینے دے چمن اندر اس باغے بہاری دا واسطائی، جنہیں غاراں چے ڈنگ تے ڈنگ کھا دے، اس یار دی یاری دا واسطائی، او جتھے تیرے شبیر دی لاش تڑپی، اونا جگہ اونا تھاما دا واسطائی، لے لے سانو اپنی پناہ اندر، کملی والیا مائی حلیمہ دا واسطائی، اے رات پچھلا پیرے اے روندہ پیا کرلاندا پیا، اکھ لگ گئی ہے لجپال جو آئے۔ کتے ہاتھ کھڑا کر کے سبحان اللہ آکھو، لجپال جو آئے، من ٹھار جو آئے۔ میرا جی کردہ میں اپنے دادا جی دے جملے کواں، اوے کون آیا جیڑا صاحب تاج والمعراج والبراق، جیڑا شفیع المذنبین راحت اللہ شکین مراد المشتاقین اے شمس العارفین۔ سبحان اللہ کون آکھے گا جیڑا شمس العارفین سراج السالکین مصباح المقربین محب الفقراء والغرباء، او جیڑا رحمت للعالمین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ صحیح طریقے تو پہلے بھی مناتے رہے ہیں تے وہ میلاد حضور دی شان بیان کرنی، ضرور پڑھنا، نعتاں پڑھنیاں تے جڑا ٹول وجاونا تے نچنا تے ڈانس کرنا یہ جائز ہے۔ میں جنگ دے کے علاقہ موزہ حسن خان دا ویسے اتوں دا، لیکن اتنے 12 ربیع الاول میں اکثر موت کی ہے، اتنے 12 ربیع الاول دن جلوس نکلیا ہوتا ہے، وہ جلوس 2-3 پنڈاں دے
ਦੂਰ ਜਾਂਦੇ ਉੱਥੇ ਜ਼ੋਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਕਿਸੇ 12 ਰਬੀਉਲ ਅੱਵਲ ਤੇ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਕਿ ਇੱਦਾਂ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਉਣਾ ਜਾਇਜ਼ ਹੈ ਕਿ ਉਦੋਂ ਮਸਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਵੀ ਹੁਣ ਮੈਂ ਜਵਾਬ ਦਿਆਂ ਤੇ ਸਗਾਈ ਕਰਦੇ ਬਈ ਜਰਾ ਗੱਲ ਰੋਕ ਕੇ ਪਹਿਲੇ ਮੁੰਡੇ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਲਈਏ। ਮੁਫਤੀ ਮੁਨੀਬੁਰ ਰਹਿਮਾਨ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੇ ਤਫਹੀਮੁਲ ਮਸਾਇਲ 'ਚ ਸਵਾਲ ਕੀਤਾ। ਉਹਨਾਂ ਤਫਹੀਮੁਲ ਮਸਾਇਲ 'ਚ ਲਿਖਿਆ, गौर ना सुनना। तफहीमुल मसाइल से सवाल किया, हुजूर हमारे यहाँ कुछ लोग गुंबद खजरा का मॉडल बनाकर, गौर करो कि बना के मॉडल बनाकर 12 रबीउल अव्वल को जुलूस में लाते हैं, फिर उसको गुंबद खजरा समझकर दुआ करते हैं। तवज्जो है, क्या ये जायज़ है? आप नहीं समझते कि मिलाद बंद कर देना चाहिए? तवज्जो है। और मुफ्ती मुनीबुर रहमान साहब का जवाब सुनना। आपने फरमाया जो ये कहते हैं कि हमारे मिलाद के जुलूसों में या कुछ और मकामात पर ऐसे काम होते हैं जो शरीयत के खिलाफ हैं, जो शरीयत के खिलाफ हैं, इस वजह से मिलाद बंद कर देना चाहिए। उनसे सवाल ये है, निकाह सुन्नत है, मेहंदी की रात जो गलत काम होते हैं, क्या उनकी वजह से निकाह भी बंद कर दिया जाएगा? समझो है भाई, और जागते बैठे हो। निकाह के सुन्नत की ये इजाबो कबूल, समझो है भाई, ते गवाह दा होना। ਇਹਦੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਨੇ ਮਹਿੰਦੀ ਦੇ ਉੱਤੇ ਘੋੜੇ ਨਚਾਏ, ਢੋਲ ਢਮੱਕੇ ਵਜਾਏ, ਗੈਰ ਸ਼ਰਈ ਹਰਕਤਾਂ ਕੀਤੀਆਂ, ਗਾਣੇ ਚਲਾਏ। ਹੁਣ ਕੀ ਆਖਾਂਗੇ ਵੀ ਗਾਣੇ ਬੰਦ ਕਰੀਏ ਕਿ ਨਿਕਾਹ ਹੀ ਬੰਦ ਕਰ ਦਈਏ? ਹਾਂ, ਸਦਕੇ ਜਾਈਏ ਤੁਹਾਡੇ। ਨਤੀਜਾ ਨਿਕਲਿਆ ਵੀ ਗਾਣੇ ਬੰਦ ਕਰਨੇ ਚਾਹੀਦੇ ਨੇ, ਨਿਕਾਹ ਬਸ ਜਵਾਬ ਹੋ ਗਿਆ ਭਾਈ ਦਾ ਵੀ ਜਿੱਥੇ ਗੈਰ ਸ਼ਰਈ ਕੰਮ ਹੋਵੇ ਉਹ ਕੰਮ ਬੰਦ ਕਰਨਾ, ਮਿਲਾਦ ਨਹੀਂ। ठीक है भाई, मैं अगली गल भी करना। अजी अगले भी काम है, अगला भी काम है। मिलाद बंद नहीं होगा, जेड़े विच गैर शरी काम ने वो बंद किए जाएंगे। तुसी तो मैनू चिट दी है ना, अज तो गल की है, अज ए मेरे मुक्तदी जान दें। मैं कहना जेड़ा बंदा शहबाज कलंदर पाक जाए, सेवन शरीफ जाए, उथे दरबार ते सारा दिन घूमदा रहे, मसीते अजान टाइम ना होवे, बाबे कोलों लभना कुछ नहीं, क्यामत वाले दिन जुतियां पक्कियां। मैं सही गल की। मेरा सक्का भरा कहंदा, सक्का भरा, मैं किसी की गल नहीं करता, कहंदा मैं सेवन शरीफ हाजिर होया, लखां की तादाद ते बंदे ते नमाज टाइम मस्जिद च सिर्फ 14, मस्जिद च सिर्फ क्यों भाई, मस्जिद च सिर्फ 14। मैनू दसवा भला इन्हां 14 तो इलावा भी बाबे किसे तरह दी होने भाई, जिन्ना उन्हां दी तालीमात ते अमल कीता है। तवज्जो है भाई, जिन्ना उन्हां दी तालीमात ते अमल कीता है, इन्हां तो इलावा इन्हां ते राजी होणगे या उन्हां ते पता लग्या उन्हां तो नाराज ने। बेली आंदा है भाई गजाली साहब, लोकी मिलाद के जुलूस च चले जाते हैं, नमाज नहीं पढ़ते। असी 10 हटे हाँ, मिलाद के जुलूस च जाना मुस्तहब है, नमाज पढ़ना फर्ज है। अगर किसी बंदे को याद हो, मैं मसला सुनाया हजरत सेवन शरीफ आने का भाई, उत्थे कई बंदे जाते हैं तो नमाज नहीं पढ़ते। याद रख लो, बंदा दाता साहब चले जाए तो नमाज ना पढ़े तो दाता साहब को समझे कोई शह लभ जाए, ऐसा हो सकता? या दाता साहब होते राजी होना, ऐसा हो सकता नहीं। मिलाद मनाना है, मिलाद मुस्तहब, तो नमाज की है फर्द। और कोई गल? दरूद पढ़ो, रोजा रखो, सरकार दे मिलाद दियां देगां भी चढ़ाओ, गली गली महला महला। और मैं मिंबर रसूल ते बैठा मुंडा मैनू चिट ना भी दिंदा तो खुदा दी कसम आखिरी 10 मिनट में रह देते सन।
झंडे लाओ ते सिर्फ लाने नहीं बाद चो लाने नहीं ने कोशिश करो भी ਉਹਦੇ ਉੱਤੇ कुछ ना लिखा होवे हरे रंग की झंडी लाओ ਉਹਦੇ ਉੱਤੇ कुछ ना लिखा होवे खुदा न खास्ता नेरी आवे ते उड़ के जमीन ते ना डिगे नालियां च ना जाए झंडा लाओ अपने घर की छत ते मैं कई बार मसला सुनाया है एक बड़े बंदे मैंने पूछते की ना तो माशाअल्लाह अब्दुल मईद साहब ने कई बार मसला दसिया मैं आना कई बंदे आए बैठे हर बंदा अपने अपने घर के उत्ते 200 रुपये का झंडा लाए हजूर दे मिलाद का कहदा किन्ने का 200 का ला ले 300 का ला ले 500 की तौफीक अल्लाह ने 500 का ला ले मैं क्या बड़े बंदे मैंने पूछते हैं गजाली साहब कोई अजकल झंडे वाले कोई भाई वाली तो नहीं पाई भी जरा आंदे झंडे लवाओ क्यों भाई जेड़े आंदे ने झंडे लवाओ मैं कहना खुदा दी कसम मैं कोई कारोबार नहीं करता हम यही कारोबार करते हैं हम यही कारोबार करते हैं तेरी इबादत का सलीका नहीं हमको बस तेरे बंदों से प्यार करते हैं हुण जवाब सुनना ते दिल की तख्ती ते लिखना गजाली साहब पर इन्हें झंडे क्यों लाने सबब की है मैं कल लोग चौंका च बह के आते हैं अयाशी वध गई है बदमाशी वध गई है चोरियां वध गई डाके वध गए धमाके वध गए महंगाई वध गई पेट्रोल वध गया आ हो गया आ हो गया आ हो गया आ भी वध गया आ भी वध गया आ भी वध गया और चलिया अपने घर के उत्ते मिलाद का झंडा ला लोगों को पता लगे और की होया जे धमाके वध गए ने मुस्तफा दे दीवाने भी तो वध गए सुभान अल्लाह का ऊंची आवाज और एक गल मैं होर करांगा मुहब्बत नाल अकीदत नाल प्यार नाल जेड़ा नबी दा मिलाद पढ़े सरकार उन्होंने दुआ दिंदे ने दलील दिया चुको बुखारी सरकार ने फरमाया हसान कदी दुश्मना च मेरिया नात पढ़ना कदी सजना च मेरिया नात पढ़ना अज को मेरी नात मैनू भी सुना हजरत हसान ने नात पढ़ी मुस्तफा दी तो सरकार ने गोरे गोरे हाथ चुक के कहा या अल्लाह हसान दी रूहुल कुदस के जरिए मदद फरमा पता लगे जरा हजूर दियां शाना सुनाए सरकार अगों दुआ भी देंदे और कोई गल है अच्छी गल की है झंडे भी लाओ ताकि जो ना चौक में गल्लां जड़ी हो हाँ बिल्कुल हाँ जी लाइटां भी लाउणियां चाहिए लेकिन मैं ना एक दुकान भी है साडी कादी करियाने दी है वैसे तो लेकिन 14 अगस्त ते रबी अव्वल लाइटां ते झंडे भी लिया के माशाअल्लाह लोग झंडे ले जाते हैं लाइटां ले जाते हैं उधारियां भी तेन पैसे झट ही दिंदे हाँ वाह मगर मंग मंग के पैसे ही नहीं दिंदे वाह जी वाह वाह जी वाह वाह जी वाह और मैनू मुलाजम सैंडोगर साहब का एक जुमला याद आ गया वो कहते बंदा जावे कोई कुरान पाक बेचण वाला होवे कुरान पाक बेचण वाला होवे अल्लाह की कसम मैं नहीं जो सद्या मैं भाई आज पहली बार देखा जी मतलब तुम समझो रहे कोई प्री प्लान काम चल रहा मैं तो तकरीब पे करना साथी ने चिट दे दी मैं क्या भी ये काम उस गल नाल भी बहुत ही जरूरी पहले इहदा जवाब दे वो कहते ने बंदा कुरान पाक हूँ बेचने का लफज पता नहीं हूँ सही है कि नहीं सही जे सही है तो ठीक है जो नहीं सही तो अल्लाह मैंने माफ़ कर दे अदब है ना कुरान पाक तकसीम करता सी ते अगों हदिया भी लेंदा सी वो कहते ने दुकानदार का ध्यान होया परां नूं ते किसी बंदे ने कुरान लिया लुका सारी जिंदगी कुरान पढ़ता रहे सवाब लभेगा क्यों पैसे नहीं दिते बोलो तो सही क्यों मैं पैसे अब्दुल मोईद कहता असी भी माशाल्लाह झंडे हजूर दे मिलाद दे लिया के रखने लाइटां भी रखने तो बंदे साडे कोलों उधार लै जांदे ने मुड़ के सारा साल मगर फिरदे रहने पैसे नहीं देंदे ते इंज दा काम करना ये सिर्फ मिलाद की गल नहीं उंज भी इन्हां दी दुकान तो कोई सौदा लै जावे पैसे ना देवे मैं शायद तुहानूं हदीस सुनाई होवे सरकार अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया फलां कबीले का कोई बंदा इत्थे है हजूर मैं सरकार फरमाते ने राती मैं तेरे शहीद नूं वेखिया फरिश्तियां ने उन्होंने जन्नत के बूहे ते ढक लिया उन्हें 2 रुपये देने ने किसी दे किन्ने रुपये देने ने शहीद है शहीद सरकार फरमाते उन्होंने जन्नत के बूहे ते किसी ने ढक लिया कोई अपने भरा दा जन्नत जान वाला राह साफ कर वो कहता सोना मैं वादा करना ओदे 2 दिरहम मेरे जिम्मे सरकार ने फरमाया फिर चला गया जन्नत च ओए
او کاکے مڑ جا دوجا ہے تو لا لے پیسے بھی دینے سمجھ آئی کہ نہیں کسی دا حق بھی کھانا بڑی بڑی مسئلہ بیان کیتا ہے سرکار نے فرمایا کسی نے 10 درہم دا کپڑا خریدیا 9 درہم حلال دے سان 1 حرام دا ساری زندگی بھی عبادت کردا رہے تے اس کپڑے چ نہ نماز ہونی تے نہ کوئی ہور عمل ہونا ہے چنڈیاں لاؤ گلیاں سجاؤ اپنے محبوب دی آمد ہے نا میں راتی جدوں چن چڑھیا سی میں فیس بک دے اوتے لائیو آ کے کچھ 7-8 منٹ دا میرا کلپ بھی ہے اودے چ میں آکھیا سی جڑا بندہ تینوں پوچھے نا میلاد دیاں چنڈیاں کتے لکھیاں اونوں آکھی میرے دل تے لکھیاں میرے دل تے لکھیاں حضرت صلی اللہ علیہ وسلم حضور دے ایک صحابی نے حضور دی بارگاہ چاہے مسئلہ پوچھن واسطے حدیث دا میں ذمہ دار ہوں حضور دی بارگاہ چاہے مسئلہ پوچھن واسطے تے پیچھے بیٹھ گئے سرکار نے فرمایا نیڑے آ مسئلہ پوچھن واسطے آیا حضور ہاں سرکار فرماتے نے مسئلہ تو پوچھیں گا یا میں دساں ہولی ہولی سبحان اللہ کو نال دا نہ سن لے کتے سرکار فرماتے نے مسئلہ تو پوچھیں گا یا میں دساں وہ کہندا حضور دس بھی تسی دیو انہوں نے شک پہ گیا سی بھی یہ چیز حلال ہے یا حرام ہے سرکار نے نا اینج کر کے دل تے ہاتھ مارے اینج کر کے فرمایا جا تیرے دل نو مفتی بنا دیتا ہے فیصلہ یہ دے کولوں ہی لے لیا کر بڑا مفتی بیٹھا ہے تھے میرا دل کہندا میں اپنے پتر دا بیاہ کراں تے لیٹا لاواں کسے نوں کوئی اعتراض نہیں اب بولو تے صحیح لیٹا کس گل دا اظہار ہے خوشی دا اظہار ہے یار میرے آقا ہون میں تا ساری زندگی سجدے چ پیر ماں تسی سجدے چ پیر ہو تے رب دا اے شکر ادا نہیں کر سکدے یا اللہ تو سانو کسی ہور نبی دا امتی بناندا اسی تاں بھی تیرے ہی بندے ساں پر تو کرم ساڈے تے کیتا سانو اپنے یار دا امتی بنا چھڈیا اچھا ہوں بھائی نے میری طبیعت تھوڑی جی مچلی ہے میں ایک حدیث سنا میں تمہیں ہور برکت آستے ہور حدیث سنا اور اے حدیث تواڈے سارے ہوتے فٹ ہونی جے ود بھائی عبد المجید سرکار فرماندے کل قیامت والے دن اللہ نے مینوں دینی ہے آواز باہر والوں نوں گل سمجھ آ رہی ہے بھائی ماشاءاللہ چٹھا صاحب گل سمجھ آ رہی بھائی نوید آواز آ رہی مسئلہ سنو سرکار فرماندے اللہ کل قیامت والے دن آکھے گا محبوب اپنی امت دے نا اولل علم والے بندے بلا اج میں ساری بخش دینا حدیث نہ ہوئے میں ذمہ دار اور مدداری دی گل ہے یہ حدیث پڑھی بھی میں دیوبندیاں دی کتاب چ آئیے سمجھ کریں اور میں ڈنڈی کدی نہیں ماری جی کتاب چ پڑھا میں وہ نام لینا ایک کتاب ہے خطبات فقیر مولانا ذوالفقار علی صاحب نے دیوبندی ادا ویسے دیوبندی انہوں نے بریلوی آندے نا وچوں بریلوی نے توجہ ہے بھائی انہاں دی کتاب ہے 5ویں جلد میری گڈی دے وچ اجے بھی پئی ہے چوتھی تے 5واں حصہ میں پڑھ لیا ہن 6واں شروع کرنا غور کرنا گل تے سرکار علیہ الصلوۃ والسلام فرماندے اللہ مینوں فرمائے گا محبوب اپنی امت دے علماء بلا سرکار علماء نوں نہیں بلان گے سرکار فرمان گے ساری امت آ جائے ہائے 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 سرکار کہن گے میری ساری امت آ جائے اللہ کہے گا محبوبہ میں تینوں کیا سی بھئی عالم ساد تو ساری امت بلا لئی سرکار کہن گے یا اللہ میرے امتیاں وچ جاہل کوئی بھی نہیں سارے ہی عالم نے میرے امتیاں چے جاہل سارے بولو سارے عالم نے اللہ کہے گا اوکے میں محبوب کہن گے یا اللہ تو قرآن چے آکھیا نہیں شاہد اللہ انہو لا الہ الا ہو والملائکۃ واولو العلم تو آکھیا نہیں اللہ اس گل دی گواہی دیندا کہ او دے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں فرشتے اس گل دی گواہی دیندے نے او دے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں تے علم والے لوگ بھی اس گل دی گواہی دیندے نے او دے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں یا اللہ میرا تے کوئی امتی ایسا نہیں جڑا تینوں الہ نہ مندا ہوئے میرا تے کوئی امتی ایسا نہیں جڑا کلمہ پڑھدا ہوئے اور تینوں رب نہ مندا ہوئے تینوں الہ نہ مندا ہوئے کریم نو ویکھو اپنی امت دا کتنا خیال ہے یا
جیڑا نبی تینوں اوتھے نہیں بھولدا تو اجے بھی سوچی جانا لیٹا لاواں کہ نہ گلی سجاواں کہ نہ نبی دی آمد دا خوشی کراں کہ نہ کر تیرے نصیب چ جدے نصیب چ ہے انہیں یہ نہیں آکھنا بھی کتنے لکھیا انہیں آکھنا آ دل وڈا مفتی بیٹھا اندر ہاں دل آندا کرنا چاہیے تو کرنا چاہیے چنڈیاں جانن تے حضور جانن لیٹا جانن تے حضور جانن ایک میٹھا جملہ اور کہاں گا میں پکا ارادہ کیتا سی 20 تے آج تقریر چھڑنی ہے تے 5 منٹ تے ایک مسئلہ سنانا ہے جڑا بھائی نے آکھیا سی بھی صرف آپ میلاد نہیں مناونا بلکہ نماز بھی پڑھنی ہے روزہ بھی رکھنا ہے سمجھ آئی کہ نہیں ہن گل دور نکل آئی ہے چلو اگلے جمعے صحیح وہ گل پوری کریے نبی پاک آئے خواب چے سرکار نے فرمایا جا تیرے بھی اللہ گناہ بخش دیتے ہیں تیرے غلام دے بھی بخش دیتے ہیں تے جتنے اس محفل چ آئے بیٹھے سن سارے ہی اللہ نے بخش اللہ نے سارے بخش دیتے ہیں اور او دی رحمت تو کوئی بعید نہیں ہے اگر کسی بندے نو اعتراض ہوئے تو وہی خطبات فقیر دی 5ویں جلد چکے انہاں لکھیا ملا علی لاہوری جب انہاں دا انتقال ہویا نا مرن تو بعد کسی نے خواب سے پوچھیا کی بنیا تیرے نال کہندے اللہ کہندے نے تینوں بھی بخش دیتا ہے تے جس قبرستان چ تو دفن ہویا نا تیری وجہ تو اے بھی سارے بخش دیتا ہے یہ بھی سارے بخش دیتے ہیں اللہ کریم محبوب علیہ السلام دے میلاد پاک دی برکات سارے انو عطا فرمائے اللہ سارے انو نبی پاک علیہ السلام دا عشق محبت تے 5 ٹائم دا پکا تے سچا نمازی بنائے اے نمازہ صرف ربیع الاول وچ ہی نہیں ہے سارا سال ہی فرض نے